اللهم صل على محمد النبی وعلى آلہ وصحبہ وسلم۔ اے اللہ بڑی گرمی سے بیٹھ کے کافی انتظار بھی کیتا تیری تربیت بھی اللہ میں کوتاہیاں دا ٹیک جویں نہ بچیاں دی تربیت کرنی چاہیے اللہ انہاں دا گرمی سے بیٹھنا دیکھنا سب تے رحم فرما سب تے رحم فرما غلطی کوتاہی کوئی سبقت لسانی کوئی گل اس طرح اللہ دے سانو معاف کر گرفت نہ کرے سیدہ حلیمہ پاک یا اللہ تو میرے دل انہاں دیاں پاک بکریاں تو میرے دل میں تے تربیت کی سب کی اپنی اپنی ڈیوٹی سب نے اپنی اپنی ڈیوٹی کی تیری میری ڈیوٹی بکریاں نہیں تیری میری ڈیوٹی اے جو تو میں کرنا یا اللہ معاف کر دے اللہ رحم کر دے یا اللہ کثرت نال علماء ماشاءاللہ بیٹھے اللہ نے علم و فضل سے اضافہ کر انہاں دی دولت سے برکت دے انہاں دے ایک لاکھ کر دے 1 لاکھ نو 1 کروڑ کر دے زباناں تحصیل دے اندروں میل میں لدنی دے سوتے پھٹن مار دے بیماراں نوں شفا دے جنہاں دا کر نہیں کر دے جنہاں کول کم نہیں کم دے جنہاں دا کم ہے چل نہیں رہا چلا دے جنہاں دا چلے ہے لیکن انہاں شکر ہو گئے متکبر ہو گئے انہاں نے شکر والا بھی کر دے انہاں نے عاجز بھی کر دے اللہ بے اولاد اولاد یا اللہ سیدنا علی اصغر سیدنا علی اکبر یا اللہ انہاں شہزادیاں دا اگر کو بے اولاد بیٹھے ہیں اولاد عالم اسلام ملک پاکستان دی ہے یا اللہ سیڑی ساڑی فجر نہ رہے آخری سال تک دنیا نمازاں نے ساری یا اللہ سن قرآن والا کر درود والا کر کردار والا حاسدین شریرہ شیطانہ جادوگرن اللہ حفاظت کرنا بڑی کثیر تعداد سے نوجوان بچے ہیں لڑن دیا جوانیاں دی حفاظت بے مقصد جوانیاں مقصد یا اللہ بے مقصد جوانیاں مقصد اسماء فضل صلاح نبی پاک کی بارگاہ کو تولی توفیق آپ دے چاروں یا ازواج کا یا اللہ تمام آپ کی اہل بیت کا صحابہ صاحب آپ دی امت کے تمام علماء اولیاء شہداء خصوصاً اللہ شہداء کرو سب نے توفیق نبی علیہ السلام کی ساری امت دے نام آیا بات ہے جتنی اچھے آئے بیٹھے ہیں انہاں تعلق رکھن والے جڑے لوگ ہیں انہاں دے نام آیا مال چاہتا ثواب سب کی بخشش اللہ جو منگیا عطا کر دے جو نہیں منگیا بغیر منگے ایسا سن سارے مہاجری توفیق ایسا سن سارے مہاجری توفیق جب ہو دمے واپسی یا اللہ لبے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم